سجاد احمد سجاد سیال صاحب کو میں گزارش کر سا کہ سٹیج تے تشریف لے آؤں. جی بہت شکریہ. سب تو پہلے تمام مزر سامعین نو نہایت محبت نال سلام کہ کتا جی سب تو پہلے تھوڑی جی توجہ چاہساں. بہت سارے مشہور عظیم شخصیات تشریف فرما ہے کہ لازے لازے تو دل نو وٹایا نہ کر، لازے لازے تو دل نو وٹایا نہ کر، تیر ہجراں دے ساتھے چلایا نہ کر. لازے لازے تو دل نو وٹایا نہ کر، تیر ہجراں دے ساتھے چلایا نہ کر. سجاد ہنجواں دے نال ہی شہید ہوندے ڈٹھم دل نازک دے شائے دکھایا نہ کر. بہت شکریہ کہ میری سوچ سجاد رلا کے دل ہنجواں دے پانی جھاگی. میری سوچ سجاد رلا کے دل ہنجواں دا پانی جھاگی. اس دل نال دل نو رلن نہ دتا بن اپنی سوچ دواگی. اور ادے ویدی پئی ہا خواب انہاں دے، ادے ویدی پئی ہا خواب انہاں دے، دل پھڑکن تے اکھ جاگی. دل پھڑکن تے اکھ جاگی، فوٹو اپنا ویکھ کے دل میرا جدا سٹیا چیر وراگی.